بسم اللہ الرحمن الرحیم ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوهم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگن درود و سلام امام کائنات سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ سامعین محترم، اللہ رب العالمین عقیدہ توحید نصیب فرما دے، اس جیسی نعمت کوئی نہیں۔ اگر خدا نہ خواستہ انسان اس نعمت تو محروم ہو کے شرک دی بیماری دے اندر مبتلا ہو گیا، اس تو بڑا اللہ تعالیٰ دی طرفوں غضب اور ناراضگی اور سزا کوئی نہیں۔ دخول جنت دا دار و مدار عقیدہ توحید دے وے۔ سارے انبیاء کرام نے سب تو پہلی جو واز کی تھی وہ عقیدہ توحید دے حوالے نال کی تھی۔ دین اسلام ہے، شروع تو لے کے اسلام دی اساس، اسلام دی بیس، بنیاد اور جڑ عقیدہ توحید ہے۔ ایک انسان دا عقیدہ درست نہیں، حجاج کرام نو ستو پلان والا ہوئے، اللہ دیا گھراں دی تعمیر و ترقی دے اندر بڑھ چڑھ کے حصہ پان والا ہوئے، رفاع عامہ دے بھرپور کام کرن والا ہوئے، علی ھذا القیاس بہت ساریاں نیکیاں کمان والا ہوئے، مگر انہاں نیکیاں دا فائدہ اللہ دے ہاں اس نو ذرہ بر بھی نصیب نہیں ہوئے گا، کیونکہ اس دا عقیدہ درست نہیں ہے۔ تو اس معاشرے دے اندر بڑے سارے فکرے استعمال کیتے جاندے نے، بڑا پڑھا لکھا انسان پروفیسر ہوتا ہے، جسٹس ہوتا ہے، پرے پنچایت والا بندہ ہوتا ہے، عصری تعلیم حتیٰ کہ دینی تعلیم دی دولت دے نال بھی مالا مال ہوتا ہے، لیکن اللہ رب العالمین دی وحدانیت، اللہ تعالیٰ دی توحید، اس مسئلے نو سمجھن دی کوشش ہی نہیں کرتا۔
اور غلط العام فکریاں دا شکار ہو جاتا ہے۔ جس وقت اسی اپنے بھائیاں نو یہ بات سمجھانے ہاں کہ جناب اللہ تو علاوہ کسے نو غائبانہ پکارنا شرک ہے، اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کی جا سکتی، تو جواب ملتا ہے کہ جناب جڑیاں تسی ایتاں پڑھ دے ہو یہ تے اللہ تعالیٰ نے بتاں دے متعلق بیان فرمائیاں نے۔ من دون اللہ تو مراد بت نے جنہاں نو مشرکین اللہ رب العالمین دے نال شریک ٹھہراندے سن تے انہاں نو پوجدے سن۔ یہ بڑی مشہور بات ہے، پڑھے لکھے لوگ اس بات نو سن کے خاموش ہو جاتے ہیں، یار واقعی میں اج دے خطبہ جمعہ دے اندر اللہ رب العالمین دی توفیق دے نال یہ بات تو سمجھان دی کوشش کروں گا۔ اللہ مینو توفیق عطا فرمائے سمجھان دی، اور احباب کرام نو سمجھن دی اللہ توفیق بخشے کہ من دون اللہ تو مراد صرف بوتی نہیں، من دون اللہ تو مراد ٹوٹلی مخلوقات نے۔ دون دا مطلب ہوتا ہے سوا، علاوہ۔ من دون اللہ دا معنی ہے اللہ دے علاوہ، اللہ دے سوا۔ تو گویا کہ اس دے اندر ساری مخلوقات آ گئی، جو مخلوق ہے وہ من دون اللہ دے اندر شامل ہے۔ مخلوق خالق نہیں ہو سکتی، یعنی مخلوق اللہ دے علاوہ ہے، مخلوق اللہ دے سوائے اللہ نہیں ہو سکتی۔ اللہ وحدہ لا شریک ہے، وہ احد ہے۔ تو میں تانوں قرآن حکیم دی آیات دی کثرت دے نال سناواں گا۔ بڑی دلچسپ بات ہے۔ ایک ہی بات تو میں سمجھان دا ارادہ رکھنا کہ جتھے میں اللہ دا قرآن تلاوت کراں گا اس دے اندر من دون اللہ دا لفظ آئے گا یا من دونی ہی دا لفظ استعمال ہوئے گا، زیادہ تر من دون اللہ دا لفظ آئے گا۔ تقریباً من دون اللہ دے الفاظ اللہ تعالیٰ نے قرآن حکیم دے اندر 71 مرتبہ بیان فرمایا، اور مختلف مخلوقات کے حوالے نال بیان فرمایا ہے۔ اور انہاں لوگاں نو اللہ تعالیٰ نے پیغام دیتا ہے جڑے کہندے نے کہ من دون اللہ تو مراد صرف بوتی نے، اس تو علاوہ کوئی نہیں ہے، تے بتاں دی آیات نے تے تسی جناب بزرگاں دے اوتے فٹ کر رہے ہو۔ یہ بڑی مشہور بات ہے۔ تو آئیے ذرا غور کرنا، من دون اللہ تو ویسے تے بہت سارے دلائل نے میرے کول، ٹائم دی قلت دی وجہ کر کے میں چند ایک دلائل تواڈے سامنے رکھاں گا۔ اگر یہ بات کہن والیاں دی بات نو تسلیم کیتا جائے کہ بتاں نو پوجن والا ہی مشرک ہے، تے پھر دیگر مخلوقات نو پوجنے والا تو پھر مشرک نہ ہویا، جبکہ من دون اللہ تو مراد سورج بھی ہے۔ اللہ دی مخلوق سورج، آفتاب،
جس اللہ تعالیٰ نے روشنی حرارت دا ذریعہ بنایا ہے اور دن دے اجالے اللہ سانو نصیب کرتا ہے. کتے طلوع ہو رہا ہے، کتے زوال ہو رہا ہے، کتے غروب ہو رہا ہے، کتے زوال دا ٹائم ہے، کتے غروب دا ٹائم ہے، کتے طلوع دا ٹائم ہے. میرے سونے رب دی قدرت تے قربان جاوا، اللہ نے ایسی ٹکی بنا چھڑی ہے سبحان اللہ. او گردش کر رہی ہے والشمس تجری لمستقر لها ذالک تقدیر العزیز العلیم. پوجن والیاں نے سورج نو پوجیا، سورج دی عبادت کیتی. آئیے ذرا بڑا دلچسپ اس دے حوالے نال واقعہ سماعت فرماؤ. حضرت سلیمان علیہ السلام پرندیاں دا ایک ضرورت دے تحت انہوں نے جائزہ لیا، اور جس وقت وہ سفر سے جاتے سن بعض پرندیاں دی ڈیوٹی ہوتی سی کہ پرندے اپنے پر پھیلا کے نا سایہ کر لیندے سن. بہرحال ایک خاص الگ ٹاپک ہے، میں جو سمجھان دا ارادہ کرنا وہ من دون اللہ دے حوالے نال ہے. من دون اللہ تو مراد صرف بوتی نہیں بلکہ سورج بھی ہے. دلیل کی ہے؟ حضرت سلیمان علیہ السلام نے پرندیاں دا جائزہ لیا تے ہد انہاں نوں نظر نہ آیا. قرآن حکیم دے الفاظ تے ذرا غور فرماؤ. یہ سورہ نمل ہے، 19واں پارہ ہے. اللہ ذوالجلال فرماندے نے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ. حضرت سلیمان علیہ السلام نے اتھے بات کیتی ہے، کہنے لگے کہ مینوں کیے ہد مینوں نظر نہیں آ رہا، وہ اتھے موجود ہے مینوں نظر نہیں آ رہا. ام کان من الغائبین، یا ہد اتھے موجود کوئی نہیں، ہد خیر حاضر. لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا، اگر وہ غیر حاضر ہے تو میں اس کو سخت ترین سزا دیاں گا. او لَأَذْبَحَنَّهُ، یا میں اس کو ویسے ذبح کر دیاں گا. او لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ. سزا تو بچن دی ایک ہی صورت ہو سکتی ہے کہ او ہد کوئی معقول عذر میرے سامنے پیش کرے، اپنی غیر حاضری دی کوئی وجہ میرے سامنے بیان کرے، پھر ہی بچ سکتا ہے، وگرنہ سزا تو بچ نہیں سکتا. ہون جناب سلیمان علیہ السلام نے رب دے پیغمبر سبحان اللہ مگر صورتحال دا پتہ کوئی نہیں. آپ خود کہندے نے، اللہ دا قرآن بیان کر رہے ہیں کہ جناب سلیمان علیہ السلام کہہ رہے ہیں مالیا لا ارى الہد، میں ہد نو دیکھ نہیں رہا. کی معاملہ کیے؟ ہد ایتھے موجود ہے مینوں نظر نہیں آ رہا، یا وہ ایتھے حاضر ہی نہیں؟ حقیقت ہے وہ غیب ہے، تے جے اگر وہ غیب ہے تے پھر میں انہوں صدا دے آنگا. اگر وہ صدا تو بچنا چاہتا ہے تے پھر میرے سامنے اپنی غیر حاضری دی کوئی وجہ، معقول سبب، معقول عذر میرے سامنے پیش کرے گا. اللہ اکبر. تھوڑی جی دیر گزری، زیادہ ٹائم نہیں
गुजरिया, अल्लाह रब्बुल आलमीन सबब लांदा है। अल्लाह ताला सानू मैनू तेनू कायनात वालियां नू अकीदा तौहीद समझांदा है। हुण हुद हुद आ गया, फमा का सा गैर बईद, थोड़ी जी देर तो बाद हुद हुद हाजिर हो जांदा। फमा का सा गैर बईद फकाला अहद, अकीदा सुनना जरा, फकाला अहद बेमालम तो हित बेही वजह तो कमिल साबा इम बिना बाई अकी। हुद हुद आंदा है जनाब सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम जी, मैं एक ऐसी खबर लेके आया हां मालम तो हित बेही, उसका तुहानू पता नहीं। एक ऐसे हालात दा मेरे कोल इलम है, ऐसे हालात दा तुहाडे कोल इलम नहीं। क्या हुद हुद ते गुस्ताखी दा फतवा लाओगे? क्या परिंदा गुस्ताखी कर रहे हैं? नहीं नहीं, हकीकत बयान कर रहे हैं। मालम दो हित बेही, अरे वो खबर की है, कहता वजह तो मालम दो हित बेही वजह तो कमिन सबाइम बिनाबाई या हजरत ए कुछ फासले दे सबा बस्ती सबा शहर, मैं उन्होंने लोगों की अजीब हालत वेखी है। अपना हुक्मरान उन्होंने औरत नू बनाया होया, वजदतुहा वकौमा यसजुदून लिशम्स मिन दूनिल्लाह। जेड़ी ऐत पढ़ांगा मिन दूनिल्लाह दा लफ्ज आएगा, और उस गलत फहमी का जवाब है। लोग कहते हैं कि मिन दूनिल्लाह तो मुराद है बुत, बुत नू पूजने वाला मुशरिक है। अल्लाह अल्लाह समझन दी तौफीक अता फरमाए। हुण देखो हुद हुद की कहंदा है, यसजुदून लिशम्स मिन दूनिल्लाह, या हजरत अल्लाह दे इलावा अल्लाह दे सिवा ओ सूरज नू सजदा कर रहे हैं। ते अगे तबलीग कमाल दी करदा है, अल्लाह दी कसम ए हुद हुद एक बयान करदा है। अल्लाह ताला ने उसका तज़किरा कुरान हकीम दे अंदर कीता है। आंदा पता की है, आंदा अल्लाह यसजुदू लिल्लाहिल्लज़ी युखरिजुल खबअ फिस्समावाति वल अर्ज़ व यअलमु मा तुख़फ़ूना व मा तु'लिनून। हुद हुद आंदा है जनाब सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम जी, बड़ी मैनू हैरानगी। हुद हुद कह रहा, परिंदा कह रहा, सुभान अल्लाह, गल्लां कर रहा है। रब दी मार्फत हो जाए ते परिंदे नू हो जाए, जे बदकिस्मत इंसान नू ना होए, जदों रब दी मार्फत ना होए फिर इंसान सूरज दे अगे झुकदा है, फिर इंसान कब्र दे अगे झुकदा है। जदों रब दी पहचान ना होए फिर वो हजर नू पूजदा है, फिर वो शजर नू पूजदा है। ये ताज्जुब कर रहा हुद हुद आंदा अल्लाह यसजुदू लिल्लाहिल्लज़ी युखरिजुल खबअ फिस्समावाति वल अर्ज़। या हजरत इन्ना बस्ती सभा वालियां नू इन्ना भी पता नहीं, इन्ना दा दिमाग इन्ना भी काम नहीं करदा, इन्हां नू इन्नी भी फाहमो फरासत नहीं, इन्नी भी सोच नहीं रखते कि सजदा इबादत ते मा फौकल असबाब अल्लाह रब्बुल आलमीन तो इलावा किसे नू नहीं पुकारना चाहिए। सजदा ते उस रब नू करना चाहिए, पुकारना ते उस रब नू चाहिए, इबादत सिर्फ उस रब दी करनी चाहिए जेड़ा आसमाना ते जमीना तो साडियां रोजियां दा इंतजाम करदा है।
سبحان اللہ یخرج الخبا فی السماوات والارض. یہ پرندہ کہہ رہے ہیں. اگے چلو دوسری دلیل من دون اللہ تو مراد گروہ جماعت، چاہے وہ جنہ دی جماعت ہوئے، چاہے وہ فرشتیاں دی ہوئے، چاہے انسانہ دی ہوئے، جماعت دے اتے اللہ تعالیٰ نے لفظ استعمال کیتا ہے. بڑا مشہور واقعہ ہے. بس تسی ایک ٹاپک سے اپنے ذہن نو اپنا مرکوز رکھنا ہے. من دون اللہ تو مراد کی ہے جماعت، گروہ. کسی بھی مخلوق کی کوئی جماعت ہو سکتی ہے، لیکن اتو بالاولا انسانی جماعت مراد ہے. قارون کا واقعہ بڑا مشہور ہے. حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اندر انسان شامل سی. اللہ نے بڑی دولت دی، خزانے دیتے. خزانے کس نو دیتے؟ قارون نو. قارون کون ہے؟ اللہ رب العالمین دے دین دا دشمن ہے قارون، مگر اللہ تعالیٰ زماندہ دولت دے کے خزانے دیتے. اللہ والا نے آکھیا کہ تینوں رب نے دولت دیتی ہے، تیری دولت دے وچ صرف تیرا ہی حق نہیں، غریبہ مسکینہ دا بھی تیری دولت دے وچ حق خیال کر. کہندا ہے نہیں، تکبر کرتا ہے. کہندا کون رب؟ استغفر اللہ، یہ تو میرے قوت بازو دا کمال ہے. اللہ فرماندے نے ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم. انہیں بغاوتہ کر دیتیاں. دعا کرو اللہ رزق حلال نصیب فرمائے، دولت رب وافر دے وے، پر دولت نو حاصل کرن تو بعد اللہ رب العالمین انسان نو اپنی حیثیت یاد رکھن دی توفیق عطا فرمائے، بھول نہ جائے. اکثر جدو انسان دے کول دولت آندی ہے، انسان رب دے قانون دیاں دھجیاں بخیر کے رکھ دیندا ہے، دنیا دے اندر فتنے فساد برپا کر دیندا ہے، حالانکہ انہوں پتہ ہی نہیں دولت دین والا رب ہے. کسے نو زیادہ دے وے، کسے نو تھوڑی دے وے. اللہ رب العالمین کسے نو بالکل کم دے وے، وہ مرضیاں والا ہے. واللہ فضل بعضکم علی بعض فی الرزق. میں بھی اپنی آنکھاں دے نال ایسے سینکڑوں کے سنے تے دیکھے نے، تسی بھی دیکھے سنے ہون گے کہ اج دا فقیر انسان کل دا بہت بڑا علاقے دا امیر بنیا ہوندا ہے. اکثر ایویں ہوندا ہے کہ بہت زیادہ امیر ترین بندہ ہوندا ہے، لیکن چند ہی سال تو بعد اس علاقے دا غریب ترین بنیا ہوندا ہے. بادشاہاں نو تختوں سٹے، پل وچ کرے ویرانہ، تے عاجز غریب مسکینہ تائی او دیوے تخت شاہانہ. اے تے رب العالمین دیاں مرضیاں نے. اے قارون نو رب نے دولت دیتی، پر اندے کول دولت سنبھالی نہیں گئی، انہیں رب دے نال ہی بغاوتاں شروع کر دیتیاں، تے انجام کیسا پیڑا نکلیا اس دا. ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوة اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین وابتغ فیما آتاک اللہ الدار الآخرہ ولا تنس نصیبک من الدنیا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. قال إنما أوتيته على علم عندي
अवलम यअलम अन्नल्लाह क़द अहलक मिन क़ब्लिही मिनल क़ुरून मन हुवा अशद्दु मिनहुम क़ुव्वतन। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया इस कारून ने मेरियां बगावतां मेरे नाल कीतियां ने ते हुण जदों मेरा मैं रब रहमान दा अजाब आया ते अजाब ऐसी सूरत दे अंदर आया इनदी रहस समेत इनदी दौलत समेत जिस दौलत की बुनियाद ते फखर ते तकबर कर रहा सी। अल्लाह फरमांदे ने फखसफना बिही व बिदारिहिल अर्ज़ा। बात आनी मिन दूनिल्लाह ते हुण जनाब इनू रब ने जमीन दे अंदर इंसान दा प्रोग्राम बना लिया। जमीन फट रही है वेखण वाले वेख रहे ने ते एक करूं जमीन दे अंदर दंस रहा है नजर आने वालियां नू नजर आ रहा है वेखण वाले वेख रहे ने। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान कहंदा फमा काना लहू मिन फिअतिन यंसुरूनहु मिन दूनिल्लाह। अल्लाह तो इलावा कोई जमात कोई गिरोह इनकी मदद ना कर सकिया, ना अपने आप की मदद कर सकिया, ना इनके रुफका साथी इनकी मदद कर सके, ना होर भी अगर कोई हमदर्दी करने वाला होंदा ना इसनू वो बचा सकिया। जदों रब दा अजाब आए ते कायनात मिल के भी रब दे अजाब नू रोक नहीं सकती ते जदों रब दी रहमत आए सारी कायनात कट्ठी होके भी बाल भी विंगा नहीं कर सकती, इंसान दा एक वाल टेढ़ा नहीं कर सकती। अल्लाहुम्मा ला मानिया लिमा आतैता वला मूतिया लिमा मनाता वला यनफउ ज़ल जद्द मिनकल जद्द। अल्लाह अकबर। एक और दलील सुनो, मसाला बहुत ज्यादा नहीं। अल्लाह की कसम रब तो इलावा इंसान को पूजा गया तो हुण पूजा जा रहा ना, हुण तो तुम अखा नाल वेखदे हो ना नेट के अंदर। अल्लाह के पैगंबरां नूं पूजा गया, पता नहीं लोगों की बन गया। मैं हैरान होना कि लोग कहते हैं जी ओ जी रब ने तो मुशरक उन्होंने आख्या जेड़े बुत्तां नूं पूजदे सन, दूसरे नहीं मुशरक आख्या, दूसरे तो रब ने इख्तियारात दे छड़े ने ना। अस्तगफिरुल्लाह। ये मेरा खास टॉपिक होएगा, ईद उल अज़हा तो बाद ये टॉपिक मैं इंशाल्लाह बयान करांगा। नजरिया अताई कुरान और हदीस की रोशनी के अंदर अल्लाह की तौफीक के नाल ऐसे तरीके नाल तुहानू एक गल समझावांगा कि अल्लाह रब्बुल आलमीन ने अपनी जैसी बसारत, अपने जैसी समात, अपने जैसी कुदरत, अपने जैसी ताकत, अपने जैसे इख्तियारात रब ने किसी नू दिते ही नहीं। ये सब गिरी हुई बात है कि अल्लाह रब्बुल आलमीन ने दूरों नजदीक सुनन दे इख्तियारात दे छड़े ने, मदद करन दे इख्तियारात दे छड़े ने ना। मेरे प्यारे बरादर, अंबियाए किराम ते खुद लोगों को अकीदा तौहीद दा सबक देने वास्ते दुनिया के अंदर आए, और कितनी बदकिस्मती असी रब दे पैगंबरां नूं ही रब दा शरीक बना लईए, माअज़ल्लाह सुम्मा माअज़ल्लाह। और पैगंबरां नूं बनाया गया, पैगंबरां नूं बनाया गया, फरिश्तियां नूं रब दा शरीक बनाया गया, जिन्ना दी इबादत की गई। दलील की है? कुरान सुनो। कल कयामत का दिन होगा, रब फरिश्तियां नूं भी सवाल करेगा। मिन दूनी ही दा लफ्ज़ इत्थे इस्तेमाल हो रहा है इस आयत मुबारक के अंदर। फरमाया व यौमा यहशुरुहुम जमीअन सुम्मा यक़ूलु लिल मलाइकति अहाउलाइ इय्याकुम कानू याबुदून। कालू फरिश्तियां नूं
रब आखेगा ए क्या हाउलाई याकुम कानू याबुदून, ए लोग तुहाडियां इबादतां करदे सन। फरिश्तियां नूं रब सवाल कर रहा है व यौम नहशुरुहुम जमीअन सुम्मा यक़ूलु लिल मलाइकति हाउलाई याकुम कानू याबुदून, ते फरिश्ते जवाब की देंगे कालू सुबहानका अंत वलियुना मिन दूनिहिम, अल्लाह साडा इन्हां दे नाल कोई ताल्लुक नहीं, तू ही साडा मौला है, तू ही साडा माबूद है। कालू सुबहानका अंत वलियुना मिन दूनिहिम, ते फरिश्ते आखेंगे बल कानू याबुदूनल जिन्ना, ये ते जिन्ना दियां इबादतां करते रह। ते आओ मैं हुण एक ऐसी आयत पढ़न लगा जिस दे अंदर एक पूरी बात है, स्पेशल पैगंबर का तज़किरा रब ने किया, उथे भी मिन दूनिल्लाह दा लफ्ज़ आएगा। अल्लाहु अकबर। ये 7वां पारा है। मालिक कायनात कल क़यामत का दिन होएगा ते हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह करीम सवाल करेंगे, पूछेंगे। अल्लाह अकबर। जरा गौर करो। फरमाया हुआ इज़ क़ाल अल्लाहु या ईसा इब्न मरियम अअंत क़ुल्त लिन्नासि इत्तख़िज़ूनी व उम्मिया इलाहैनि मिन दूनिल्लाह। हज़रत ईसा पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह फरमाएगा ए ईसा इब्ने मरियम अअंता क़ुल्त लिन्नास, क्या तू लोगां नू आखिया सी इत्तख़िज़ूनी व उम्मिया इलाहैनि मिन दूनिल्लाह, कि मैनू ते मेरी वालिदा नू तुसी इला बना लो, माबूद बना लो। वेखो रब दा कुरान जे दुनिया कायनात दी कोई ताकत जुटला नहीं सकती। अल्लाह जनाबे ईसा अलैहिस्सलातु वस्सलाम नू पूछेगा अअंत क़ुल्त लिन्नासि इत्तख़िज़ूनी व उम्मिया इलाहैनि मिन दूनिल्लाह। क्या तू इन्हों आख्या सी कि मैनू ते मेरी वालदा नू तुसी माबूद बना लो? नहीं, माबूद किवें बनाया, इलाह किवें बनाया? अल्लाह दा हिस्सा समझ के अल्लाह दी जात दे अंदर शरीक ठहराया जनाबे ईसा अलैहिस्सलातु वस्सलाम नू। ईसाइयां ने आख्या ईसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दा बेटा, माअज़ल्लाह सुम्मा माअज़ल्लाह। वक़ालत अन्नसारल मसीह इब्नुल्लाह, अल्लाह ने फरमाया ज़ालिका क़ौलुहुम बिअफ़वाहिहिम, इन्हां ज़ालिमां दे मुंहां दीयां गल्लां ने। हकीकत ये कि लम यलिद, ना अल्लाह ने किसी नू जनिया, किसी दा वो बाप नहीं, वलम यूलद, ना रब नू किसी ने जनिया, किसी दी औलाद नहीं। ये ते रब दी शान है, अल्लाह दी मार्फत है, अल्लाह दा तारुफ है। कुल हुवल्लाहु अहद, ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ज़बाने नबूवत चो ऐलान करो तेरे जैसा मैं कायनात के अंदर कोई दूसरा बनाया ही नहीं। सारी कायनात एक पासे, सोने तेरी अजमत का मुकाबला कोई नहीं। तू ज़बाने नबूवत चो ऐलान करके इन्हों गल समझा दे। कुल फरमा दे हुवल्लाहु अहद, अल्लाह एक है, एक है, एक, दो नहीं, तीन नहीं। अहद अल्लाहु समद, अल्लाह बेनियाज है, उन्होंने किसी की परवाह नहीं। सानू सारे रब की परवाह है, अल्लाह नू किसी की परवाह नहीं। लम यलिद, किसी का बाप नहीं, वलम यूलद, किसी का बेटा नहीं, वलम यकुल लहू कुफुवन अहद, जैसा रब है ऐसा कोई और नहीं है, उसका कोई हमसर नहीं है, उसके बराबर कोई नहीं है।
اللہ اپنی ذات اندر، اپنے اسماء اندر، اپنی صفات اندر، اپنے اعمال اندر، اپنے اختیارات اندر، اپنی قدرتاں دے اندر، اپنی طاقتاں دے اندر وحدہ لا شریک ہے۔ جیسی سماعت رب دیے کسے ہور دی نہیں، جیسی بصارت رب دیے کسے ہور دی نہیں، جیسے اختیار رب دے نے کسے ہور دے نہیں۔ اگر اللہ نے آپ ہی اختیار دے چھڑنے نے تے معاذ اللہ تعالیٰ نے خود اپنے شریک بنا لے۔ اللہ اکبر۔ انت قلت للناس، اے میرے پیغمبر عیسیٰ کیا تو لوگوں نے آکھیا سی کہ تسی مینو ابن اللہ آکھو؟ معاذ اللہ۔ جناب عیسیٰ علیہ السلام کیسا جواب دیں گے؟ اللہ دی عدالت ہے، اللہ خالق مالک خالق کائنات دی عدالت ہے۔ قال، حضرت عیسیٰ پیغمبر فرمان گے سبحانک، اللہ تو پاک ہے، سبحانک، اللہ سانو بھی سبحانک نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ مسلمانوں نو سبحان اللہ دا معنی سمجھا دے۔ جدو سبحان اللہ دا مطلب سمجھ آئے گا پھر اللہ دے نال کسے نو انسان شریک نہیں کرے گا۔ اللہ پاک ہے، ہر کسی دی شرکت تو پاک ہے، اللہ پاک ہے، ہر کمزوری ہر نقص تو پاک ہے۔ جناب عیسیٰ علیہ السلام فرمان کے سبحانک، اللہ تو پاک ہے۔ قال سبحانک ما یکون لی، ما یکون لی، اے اللہ جڑی بات میرے لائق نہیں، مینو زیب نہیں دیندی، او بات میرا حق نہیں، ایک کیویں ہو سکتا ہے کہ میں لوگاں نو آپ آکھیا ہوئے کہ تسی مینو اللہ دی ذات دے اندر شریک بنا لو، مینو ابن اللہ کہہ دو۔ ما یکون لی ان اقول ما لیس لی بحق۔ اگلی بات کی تھی ان کنتو قلتو، اے اللہ جے میں اپنی قوم نو آکھیا ہے، آکھیا تے نہیں، ان کنتو قلتو فقد علمتا، اللہ تینوں تے پتہ ہے نا، جے میں آکھیا ہے تے میں تے آکھیا ہی نہیں ہے تے تو بھی جاننا ہے۔ ان کنتو قلتو فقد علمتا تعلم ما فی نفسی، اللہ میری ساری زندگی دا ایک ایک لمحہ تیرے علم دے اندر ہے، میرے پروگرام تیرے علم دے اندر نے، جو میرے دل اندر تو جاننا ہے۔ ولا اعلم ما فی نفسک، اللہ جو تیری ذات دا پروگرام ہے، جو تیری ذات دے معاملات نے، وہ میں نہیں جانتا۔ ولا اعلم ما فی نفسک، انکا، وجہ کیا ہے؟ انکا انت اللہ، اللہ اکبر، انکا بے شک تو، کہا میں نے تو، انت تو، ڈبل تو آ گیا تے مطلب حسد پیدا ہو گیا کہ بے شک تو ہی غیب نو جانن والا ہے، تیرے تو علاوہ کوئی غیب نہیں جان سکتا۔ انکا انت اللہ، مبالغہ دس، مبالغہ، علام الغیوب۔ حضرات من دون اللہ تو مراد صرف بھوتی نہیں ہے، من دون اللہ تو مراد کائنات دی ہر چیز، ہر مخلوق، اور اس کے اندر انسان بھی آ گیا ہے۔ حتیٰ کہ پیغمبر دا واقعہ تسی ہون سنیا، ہون میں ایک ایت ایسی ایت پڑھن لگا، سورہ انفال ہے، 9واں پارہ ہے، نہیں سورہ اعراف ہے، پارہ نمبر 9 ہے، اور سورت دی ایت نمبر 194، سورہ اعراف ترتیبی نمبر ہے 7واں سورت، 7ویں سورت ہے قرآن پاک دی، اور اس کا نام ہے اعراف، اور اس کی آیت ہے، یاد کر لو، اس کی آیت ہے 194۔
اللہ نے واضح لفظ بول دیتا. شک کی اگر کسی دے دل و دماغ دے اندر تھوڑا جا رائی دے دانے جتنا بھی ہوئے گا وہ بھی نکل جائے گا. کی فرمایا رب العالمین نے؟ فرمایا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. اللہ تو یہ بات بڑی زبردست ہے، سمجھن والی ہے. غور دے نال دل و دماغ دیا تختیاں تے منقش کرنا. ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. بے شک اللہ دے علاوہ جنہاں نو تسی پکار دے ہو اپنی حاجت روائی تے مشکل کشائی واسطے، جنہاں دے سامنے تسی اپنے مسائل رکھ دے ہو، عباد امثالکم، اوے بندے نے جویں تسی بندے ہو. عباد امثالکم، تسی بھی انسان جے تے او بھی انسان نے. مخلوق تسی بھی جے تے او بھی مخلوق جے. مخلوق ہو کے مخلوق نو پکارے اے گل چنگی نہیں. ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم. آج رولا یہ بھی ہے نا کہ جناب وہ سوندے نے نہیں سوندے، ایک الگ ٹاپک ہے. سوندے دے نہیں. اللہ نے فرمایا چلو میرا ایک سوال ہے، فادعوہم فلیستجیبوا لکم. انہاں نو پھر تواڈے سوالات دا جواب دینا چاہیے. وہ جواب جے تسی اپنے دعوے دے اندر سچے ہو. میرے برادر دعوت فکر جو میں دینی چاہنا ہوا اس آیت مبارکہ دے اندر کم از کم عبادت روز روشن دی طرح کھل کے سامنے آ گئی. کوئی ایک ایسی پکار ہے وے، ایک ایسی پکار ضرور ہے جنوں اللہ تعالیٰ نے شرکیہ پکار رکھے ہے، اور وہ پکار بھی جناب حضرت انسان دے اگے کیتی جاندی ہے. ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. او پکار جڑی انسان دے اگے کیتی جاندی ہے او شرکیہ پکار. او مینوں سوچنا چاہیے، تینوں سوچنا چاہیے او پکار ہے کیڑی ہے کدوں شرکیہ پکار بنے گی. ایک تے پکار ہوئے نا کہ انسان موجود انسان ایک ہور انسان کہندا ہے بھائی جان میری مدد کر دے ہو، حالات بڑے پرفتن ہو گئے، میرے نال تعاون کرو. اس نو مدد واسطے پکار دے، مدد دے واسطے اندے اگے اپنی اپیل رکھ دے. اے تے کنفرم بات ہے، اے تے شرک نہیں ہے، اے تے شرک نہیں ہے. یہ سارے ہی مانتے ہیں، ٹوٹلی مانتے ہیں. مثلا ایک بندہ اس کو پتہ ہے بندہ سخی ہے، اللہ تعالیٰ نے اس کا کاروبار وسیع کیتا ہے، اس کو کہتا ہے جناب میرے نال تعاون کرو، میں کافی مسائل کے اندر گریا، اندر کو مدد مانگتا ہے. یہ شرک نہیں ہے، یہ کوئی شرک نہیں. یہ اللہ تعالیٰ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، کیونکہ دنیا کا نظام وسائل اسباب تے قائم ہے. وسائل اسباب اختیار کرنا یہ اللہ کا حکم ہے. یہ تے کنفرم ہو گیا کہ یہ شرک نہیں ہے. آخر وہ کیڑی پکار ہے؟ وہ پکار ہے ضرور ہے. پھر سمجھو وہ پکار ہے لازمی ہے جیڑی شرکیہ پکار ہے. کیوں اللہ نے واضح طور پہ کہہ دیتا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین. آخر وہ پکار کیڑی ہے؟ وہ پکار ہے غائبانہ پکارنا. کس طرح؟ ایک انسان حاضر نہیں
موجود نہیں. میں پہلے عرض کی ہے اے بات جس نو سمجھ آ جائے گی میرا بندہ ناچیز ایک طالب علم دی حیثیت دے نال اگر میں یہ الفاظ کہہ دیا ایک طالب علم دا مطالعے دا عقیدہ توحید دے حوالے نال مطالعے دا ایک نچوڑ تواڈے سامنے رکھ رہا تے بات امید ہے کہ بالکل یہ درست ہوئے گی. اے گل جنوں سمجھ آ جائے گی وہ کبھی زندگی تے شرک نہیں کرے گا انشاءاللہ رب. کیڑی پکار شرکیہ پکار ہوئے گی جیڑی انسان دے اگے پکار کرے گا تو وہ شرکیہ ہوئے گی. وہ کیڑی ہوئے گی میں اس کی وضاحت کر رہا. ایک انسان موجود نہیں حاضر نہیں ہے. ایسے انسان نو جڑا موجود نہیں کوئی شخص ایسے انسان نو جڑا حاضر نہیں موجود نہیں کوئی دوسرا شخص اس انسان نو بغیر کسے آلہ سماعت دے بغیر کسے آلہ سماعت دے بغیر کسے سبب اور ذریعے دے اس نو او دے بارے عقیدہ نظریہ رکھ کے کہ وہ ہزارہ میل دور ہے پھر بھی وہ بغیر وسائل دے بغیر سبب دے میری پکار نو سنن دی طاقت رکھدا ہے. وہ مینو دیکھ بھی رہا ہے اور میری مدد کرن تے قادر بھی ہے کیونکہ اللہ تعالیٰ نے اس نو ایسی سماعت ایسی بصارت ایسا مدد کرن دا ملکہ اللہ نے اس نو عطا کر دیتا ہے. معاذ اللہ ثم معاذ اللہ یعنی اللہ تعالیٰ نے اس نو اے اختیار دے دیتا ہے. اس باروں ان دے نزدیک قریب و بعید دا کوئی مسئلہ نہیں دور و نزدیک دا کوئی مسئلہ نہیں. پاکستان چے بیٹھ کے میں پکارا وہ بغداد چے سنے گا وہ امریکہ چے سنے گا اگر وہ کسی سفر چے سنے گا ان دے نزدیک دور و نزدیک دا معاملہ نہیں. اے شرکیہ پکار ہوئے گی. اے ہے شرکیہ پکار کیونکہ اللہ رب العالمین دی بصارت ایسی ہے کہ 7 زمینہ دے تھلے اگر کالے رنگ دا پتھر ہے کالے رنگ دے پتھر دے وچ کالے رنگ دا چھوٹا جا کیڑا ہے چھوٹا جا کیڑا اس دے منہ دے اندر کھان واسطے پتہ ہے. اللہ عرش عظیم تے تشریف فرما ہے جیسے رب دی شان ہے جیسے اس دی شان دے لائق ہے. وہ عرش عظیم تے بیٹھا بھی 7 زمینہ دے تھلے پتھر دے وچ کالے رنگ دے پتھر تے کالے رنگ دے کیڑے نو دیکھ رہا ہے. اے اللہ دی بصارت ہے. کیڑا اس نو پکار رہا ہے. اللہ دی سماعت ایسی ہے کہ او اس کیڑے دی سماعت نو سن رہا پکار نو سن رہا. اے رب دی سماعت ہے. یار ایسی سماعت رب نے کسے نو دیتی ہے ایسی بصارت اللہ نے کسے نو دیتی ہے معاذ اللہ. اور کتاباں بھریاں پئیاں نے نظریہ عطائی دے. نظریہ عطائی دا موضوع انشاءاللہ عید الاضحیٰ تو بعد ہوئے گا. قرآن و حدیث دی روشنی سے دساں گا اللہ نے اختیارات دیتے ہی نہیں بالکل نہیں. سارے ٹوٹلی طور پہ اختیار اللہ دے کول نے. وَمَن نَصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ مددگار صرف اللہ. إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ آرڈر صرف اللہ دا. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُ جتنے خزانے نے اللہ دی قسم رب دے کول نے. اللہ علام الغیوب ہے. اللہ علیم بذات الصدور ہے. وَمَا نُنَزِّلُهُ
الا بقدر معلوم. اللہ اپنے اندازے دے مطابق، اپنی حکمت دے مطابق، اپنی مشیت دے مطابق اس نو پتہ ہے. کسے بزرگ نو نہیں پتا، کسے انسان نو نہیں پتا، کسے جن نو نہیں پتا، کسے فرشتے نو نہیں پتا، رب نو پتا ہے. فلاں مخلوق نو کیسی روزی چاہیے ہے، فلاں مخلوق دی کتنی ضرورت ہے، اس نو کتنا دینا ہے، کس وقت دینا ہے، کتنا دینا ہے، کس انداز سے دینا ہے. وما ننزلہ الا بقدر معلوم. ہر روز، ہر لمحے، ہر وقت اللہ اپنی ساری مخلوقات دیاں ضرورتاں نو آپ پورا کر رہا ہے، آپ نازل کر رہا ہے، نعمتاں آپ دے رہا ہے. لہذا یہ نظریہ عطائی کہ اللہ نے اختیارات دے چھڑے نے، یہ قرآن و حدیث دے مطابق نہیں ہے. شرکیہ پکار ادو ہی ہوئے گی جب انسان عقیدہ رکھے گا کہ جناب شرک تے تاں بنے نا جی اگر اسی بزرگاں دے اختیارات ذاتی سمجھیے. اللہ دے اختیارات ذاتی نے، بزرگاں دے عطائی نے. ہائے ہائے اتنا کو فرق. یہ تے اللہ رب العالمین دے اتے معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ رب العالمین دی بات نو سمجھن دے نہ سمجھن دے مترادف ہوئی ہے بات. اللہ تعالیٰ نے اپنی جیسی بصارت کسے نو دتی نہیں، اپنی جیسی سماعت رب نے کسے نو دتی نہیں. اگر انہیں دے دیتی تو معاذ اللہ اپنے شریکوں نے خود کھڑے کر لینے. معاذ اللہ ثم معاذ اللہ. دلائل انشاءاللہ الرحمن بعد دے اندر بیان ہوں گے. ایک میرا دل کرتا ہے ایک میں تانوں ایت اور سنا دیا. ان اللہ یعلم ما یدعون من دونہ من شیء. ایتھے اہل علم تشریف فرما لے، پڑھے لکھے لوگ بیٹھے نے ماشاءاللہ. من شیء واحد دے اتے نہیں بولیا جاتا. اس دے من شیء تو مراد ہے کوئی بھی چیز، کوئی بھی مخلوق، کوئی بھی مخلوق. اللہ فرماتے ہیں ان اللہ یعلم، بے شک اللہ جانتا ہے، ما یدعون من دونہ. اللہ خود فرما رہے نے کہ رب تو علاوہ جنہاں نو پکاریا جا رہا ہے، اللہ کہندے نے میرے علم دے اندر ہے، میرے علم دے اندر ہے. کوئی سورج نو پکار رہا ہے، کوئی حجر نو پکار رہا ہے، کوئی شجر نو حاجت روائی دے مشکل کشائی واسطے اپنا دامن دے سامنے پھیلا رہا ہے، کوئی انسان نو پوج رہا ہے. اے ہد نے جناب سلیمان علیہ السلام نو آکھیا سی کہ یا حضرت میں تو بات برداشت نہیں دے ہوئی کہ مالک نو چھڑ کے، خالق نو چھڑ کے سورج نو پہ پوج دینے. سورج مخلوق ہے تے اج بھی ہد میرے تیرے ملک پاکستان دے اندر بھی اڈدا پھردا ہے، ویندا پھردا ہے، شرق بھی جاندا ہے، غرب بھی جاندا ہے، شمال تے جنوب بھی جاندا ہے. جدوں اپنی آنکھاں دے نال ویکھدا ہے کہ انسان بیٹھا ہے، اپنے آپ نو بڑا کرنے والا سمجھدا ہے، او دے سامنے انسان آندا ہے، دو زانو ہو کے بیٹھدا ہے، پھر او دے سامنے اوویں سجدہ ریز ہوندا ہے جویں خالق کائنات دے سامنے سجدہ ریز ہویا جاندا ہے. تے ہد کیویں روندا ہوئے گا. اے ہن مینوں تے دس نہیں سکدا، تینوں دس نہیں سکدا. جے دسدا ہے تو اپنی زبان حال دے نال دہائیاں دے رہا ہے، پر میں سمجھ نہیں سکتا، تو سمجھ نہیں سکتا. اللہ نے فرمایا کائنات دے اندر کوئی چیز ایسی نہیں جڑی اللہ دی تسبیحات بیان نہیں کر رہی، جڑی اللہ دی حمد و ثنا بیان نہیں کر رہی، جڑی اللہ دی تعریف تے اللہ دا ذکر نہیں کر رہی. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. مینوں تینوں نہیں پتا اج ہد روندا ہوئے گا. اللہ ایک ایسا قہر نازل ہو گیا کہ انسان دے سامنے سجدہ ریز ہو رہا ہے. معاذ اللہ ثم معاذ اللہ. کوئی زندہ انسان نو پوج رہا ہے، کوئی ان دی قبر نو پوج رہا ہے، کوئی حجر نو پوج رہا ہے، کوئی شجر نو پوج رہا ہے. میں یقین جانو شہر لاہور دے اندر ماضی قریب دی بات کر رہے ہیں، زیادہ دور دی بات نہیں، اللہ بہتر جانتا ہے. ایک لڑکا ہے، ایک لڑکی ہے. درخت، کافی درخت نے. میں صبح
ورزش واسطے سیر واسطے صبح کی سیر واسطے نکلیا، میں دیکھا وہ لڑکی نے اس طرح ہاتھ بنے نے درخت کے سامنے، تو وہ بندہ جاندیا اچانک نظر پہ آ جاتی، جدوں دی ایک کیفیت اچانک نظر پئی تو میں تھوڑا ریسرچ دے اندر پیا، وہ درخت کے سامنے جناب بڑے مؤدبانہ انداز سے کچھ پڑھ رہی ہے، اتھوں دوویں ہٹے نے، پھر ایک ایکڑ دے فاصلے تے جا کے پھر درخت کے سامنے وہ جناب اس طرح کھڑے ہو گئی۔ ہن میرا آئیڈیا ہے کہ وہ درخت دی عبادت کر رہی سی۔ بہرحال اللہ دے علاوہ مختلف اشیاء نو پوجیا گیا، پوجیا جا رہا ہے، اور ایک باطل حق و باطل دی کشمکش قیامت تک رہ رہی ہے، شرک رہنا ہے۔ لیکن میری تیری ذمہ داری ہے کہ اسی کم از کم یہ تے سمجھ جائیے نا، اس گناہ نو تے سمجھیے، اور اپنی زندگیاں قربان کر دیو اس گل نو سمجھن دے اندر کہ شرک ہے کیا۔ ایک صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میں نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں زیادہ تر اے چیزاں پوچھنا سا کہ سونیا اے بھی گناہ ہے، اے بھی گناہ ہے، میں گناہاں دے متعلق پوچھنا سا تاکہ میں اونا گناہاں تو بچ سکا۔ اونی دیر تک تسی شرک تو بچ نہیں سکتے جب تک تانوں شرک دی پہچان نہیں ہوئے گی۔ پہچان ہونا ضروری ہے۔ تو ان اللہ یعلم ما یدعون من دونہ من شیء، اللہ فرماتے ہیں میرا سارے نوٹس کے اندر ہے، مختلف مخلوقات نو پوجا جا رہے ہیں۔ اور اللہ دی قسم پھر افسوس ادو ہوتا ہے جدو مخلوق دیاں مثالاں خالق دے فٹ کیتیاں جاندیاں، مخلوق دیاں مثالاں خالق دے فٹ کیتیاں جاندیاں۔ ہائے میرے اللہ، اے تسی اپنی بیوی نو نہیں کہندے چل نہیں کھانا لے کے آ، نہیں جو اندے کولو تاون لیندے۔ اوے اللہ دے بندیا، کتھے رب دی ہستی، کتھے مخلوق انسان دی مثال دے رہے ہیں۔ بیوی میکے گئی ہوئے، ماپیاں دے کار گئی ہوئے، تو کار کلا ہوئے، کدی بوڑھی نو آکھیا ہی کہ مینوں کھانا پکا کے دے؟ نہیں نہ آکھیا، کیوں کہ وہ تو اتنے ہے ہی نہیں، وہ سوندی نہیں پئی، تے تو 7 زمیناں دے تھلے چلا جا، اوتھے بھی آنا ہے نا، یا اللہ مینوں معاف فرما دے، کہنا ہے کہ نہیں؟ کیوں؟ تیرا عقیدہ ہے کہ اللہ سنتا ہے، ذات دے اعتبار نال اللہ عرش عظیم تے تشریف فرما ہے، علم قدرت طاقت دے اعتبار نال اللہ ہر جگہ تے موجود ہے، علم دے لحاظ نال موجود ہے، ذات دے لحاظ نال نہیں۔ اللہ رب العالمین ساڈے عقائد دی اصلاح فرمائے، سانو قرآن و حدیث نو سمجھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اگر عقیدہ درست ہوئے گا قربانی قبول ہوئے گی، مگر نہ قربانی قبول نہیں ہوئے گی۔ اگلا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ قربانی دے موضوع تے ہوئے گا، انشاءاللہ تفصیلاً بیان ہوئے گا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ عید تو بعد میں پھر دس دیں گا کیڑا خطبہ جمعہ نظریہ عطائی دے حوالے نال قرآن و حدیث تو میں ثابت کراں گا آسان تو آسان پیرائے دے اندر کہ اللہ رب العالمین نے کسی نو اختیار نہیں دیتے، ٹوٹلی اختیار اللہ رب العالمین دے کول نے۔ اگر کسی انسان دے کول اختیار ہوندے تے انسان بیمار نہ ہوندا، اور انسان غریب نہ ہوندا، انسان لاچار نہ ہوندا، انسان بے اولاد نہ ہوندا۔ اللہ حاضل کی آس پوری تفصیل انشاءاللہ بیان کراں گا۔ اللہ رب العالمین ساڈے دلاں دی قرآن نو اپنے کلام نو اللہ بہار بنا دے، ساڈے دلاں دی بہار بنا دے وے، اور ساڈی دنیا اور آخرت اللہ بہتر فرمائے، سانو اتفاق و اتحاد دے نال زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر